نیاز نہ آکھنے اچھا اچھا ملانگ سفر کر کے آئے دروڑ وین میل سی چوں مجلس سے جتنا پھر سکتے ہو اندھی امداد کرو ایک گنو ایڈو گنو نعرہ تکبیر، اللہ اکبر نعرہ رسالہ، یا رسول اللہ نعرہ حیدری، علیہ السلام اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجہم التماس سے دعا برائے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعات وفی کل ساعت من ساعت اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارزق طوعا وتمتعه فيها طويلا یا رب محمد آل محمد عجل فرج آل محمد اللہم عجل لولیک الفرج اللہم عجل لولیک الفرج یا صاحب العصر والزمان علیہ السلام ادرکنی فی سبیل اللہ اللہم یا مقلب القلوب والابصار یا مدبر اللیل والنہار یا محول الحول والاحوال یا غیاس المستغیثین اغثنی یا رحم المساکین ارحمنی یا سریع الرضا یا رحم الراحمین میرے مولا یقیناً تیری بارگاہ قبولیت مجلس اعزا قبول ذکر دا صدقہ بانیان مجلس میرا بھائی زوار محمد امین جعفری صاحب میرا بیٹا زوار زاہد عباس اور انہاں دے جملہ احباب دی من جملہ سائی و محنت فرش اعزا بچھایا خرچ خراجات لنگر نیاز اپنی بارگاہ منظور تے مقبول فرما جتنا مرحومین ہو گئے ذکر دا صدقہ مالک انہاں دے درجات بلند فرما ساڑے بزرگ سائن دے منظور نظر آزادار چاچا رسول بخش خان مرحوم مغفور دے روح پر فتو کو ثواب پہنچا اور اس خاندان دے جتنا مرحومین ہو گئے اس ثواب انہاں دے نام اعمال اچ درج فرما انہاں دے بہشتی درجات بلند فرما جنہ جنہ مشن حسین علیہ السلام واسطے جس قسم دا تعاون کیتے زوار زاہد عباس تے نال دامیں درمیں سخنے قدمیں میرے مولا انہاں دے رزق چ برکت عطا فرما انہاں دی توفیقات چ اضافہ فرما میرے عزیز زوار زاہد عباس دی زبان چ اثر تاثیر عطا فرما علم چ اضافہ عطا فرما سایاں دے دروازے دا منظور نظر نوکر بنا دینی دنیاوی امور اچ کامیابی عطا فرما سادات و مومنین و مومنات دا پاک ذکر واسطے اس مقدس بارگاہ اچ ٹر آیا اساں حقیران دی ڈیوٹی نوکری اپنی پاک بارگاہ اچ عبادت شمار فرما جتنا ہاتھ بلندن ہر مومن ہر عزادار دی دعا اپنی بارگاہ اچ قبول فرما زوار زاہد عباس دے استاد معظم حاجی سلطان و ذاکرین حاجی سید نجم الحسن شاہ صاحب دی زندگی دراز فرما انہاں دا سایہ
ساڑے سیران تے قائم و دائم فرما زائد عباس دے سید نجم الحسن شاہ صاحب دی والدہ مرحومہ مغفورہ دے بہشتی درجات بلند فرما انہاں کو پاک بی بی خاتون جنت سین دی کچہری نصیب فرما بانیان مجلس دے حاضرین مجلس دے میں حقیر سمیت جتنا مرحومین ہو گئے مالک ذکر دا صدقہ انہاں دے درجات بلند فرما اساں حقیران کو بھی اس لمبے سفر واسطے زاد راہ بناون دی توفیق عطا فرما سب صحیح مانے مولا حسین علیہ السلام دا مخلص عزادار نوکر بنان دی توفیق عطا فرما سب سایان دے فرامین تے عمل کران دی توفیق عطا فرما اچھا میرے واجب الاحترام چاچا غلام اسحاق کانجو صاحب دعا منگوین دے پن ہر عزادار دعا منگو جتنا مومنین بچے باہر دے ملکیں چن عراق چن دبائین سعودی عربین میرے مولا انہوں دی آپ محافظت فرما انہوں دے زندگی اندر آز فرما انہوں دے رزق چ برکت عطا فرما مزدوریاں کر کے سائیں دے مشن واسطے اتھو نیازاں بھیجیں دن مالک انہوں کو وسیع رزق عطا فرما جتنا سادات و مومنین و مومنات سکھ دن زواری واسطے میرے مولا سید الشہداء علیہ السلام دی آخری نماز دا واسطے ہر مومن اور مومنات کو ایران عراق شام دی زواری نصیب فرما انہیں پاک گھر دا حاجی اکبر نصیب فرما جتنا سادات مومنین و مومنات بیمار ان صحت کلی عاجل عطا فرما جتنا مومن بے اولاد ان جھولے آباد فرما جو بے رزق ان وسیع رزق عطا فرما جتنا دعاواں زوار زاہد عباس دے ذمہ ہیں میں حقیر دے ذمہ ہیں اپنی بارگاہ چ مستجاب فرما میرے استاد مرحوم دے جتنا شاگردان ہیں سارے علاقے دے جتنا ذاکرین ہیں مالک کامیابیاں کامرانے عطا فرما میں حقیر دے جتنا شاگردان ہیں مالک زبان چ سر تاثیر عطا فرما صدقہ معصومین علیہ السلام دی عظمت دا تیری بارگاہ چوں کوئی خالی نہ ولے ہر مومن دی دعا قبول فرما اس بارگاہ کو سادات مومنین دے گھراں کو تا قیامت آباد و شاد فرما وارث زمانہ علیہ السلام دے ظہور پر نور استعجیل فرما میرے تے واجب ہے جتنا عزادار صبح تو لائے کے ہن تک سائیں دے ذکر شریکن پاک بی بی کو پرسہ دیتے نے میرے مولا انہاں بزرگاں دا سایہ سارے سراں تے قائم و دائم فرما انہاں دی مکان عزاداری پرسہ اپنی بارگاہ قبول فرما جو نیک مقصد ان پورے فرما جملہ سادات و مومنین کو آباد و شاد فرما وارث زمانہ علیہ السلام دے ظہور پر نور استعجیل فرما فاکفنا یا قاضی الحاجات یا کافی المہمات انکا علا کل شأن قدیر رب رحمہما کما ربیانی صغیرہ برحمتک یا ارحم الراحمین اللہم صلی علی محمد و آل محمد سید لطیف شاہ صاحب دے نیک مقصد پورے فرما انہاں دے والدہ مرحومان دے درجات بلند فرما جتنا سادات مومنین مومنات اس دار فانے تو رحلت کر گئن بے اولاد مومنین نے دعائیں ذمہ لین مالک انہاں کو اولاد نارینہ عطا فرما اس بارگاہ جتنا سادات مومنین مومنات اس بارگاہ مدفنن یا جتھا بھی اس دار فانے تو رحلت کر گئن مالک درجات بلند فرما اللہم صلی علی محمد و آل محمد واجل فرجہم مقصد چوی شوال سالانہ مجلس اعزا امام بارگاہ کندوالا ٹائم نال تشریف گئے ناسو ارشاد سے فرمائے پہن ٹھیک 10 بجے سید نجم الحسن شاہ صاحب شرازی پڑھسن اور باقی ملک دن نامبر علماء و ذاکرین پرسن اساں وطنی نوکر بھی ڈیوٹیاں ادا کرے سن بسم اللہ 16 شوال بہت بڑی مجلس اعزاز سالانہ حاجی محمد اصغر کانجو صاحب مولانا نظر عباس کانجو صاحب دے کول ہوسی ملک دے نام مر علماء و ذاکرین پرسن 24 شوال جلال پور پیر علوی مجلس ہوسی اتھا بھی ملک دے نام مر علماء و ذاکرین پرسن تصریف اچھا کل بٹھا سادات مجلس اعزائے ملک دے نام مر علماء و ذاکرین پرسن تشریف گیا ناسو بس ہون مقصد دعا ہے صبح تو لے کے ہون تک آخری مکان ہے
میں تواڈا وطنی نوکر وطنی نیازمند تواڈے واسطے ہر ویلے دعا گو تو امید کردہ تسا بھی نوکر واسطے دعا ضرور فرمے سو. کوئی لمبی مجلس نہیں پڑھنی. پاک دی بارگاہ اس ٹائم میری نوکری ڈیوٹی پاک بی بی اپنی بارگاہ قبول فرماون. شبیہ ذوالجناح برآمد ہونی. میں کوئی انتظار نہیں کراونی. تواڈیاں روندیاں اکھیں کو دیکھ کے زاہد عباس میں تو بند پڑھدا. بسم اللہ. سین تواڈا پروسا قبول فرماوے. یقیناً پاکاں دی بارگاہ ذکر قبول ہوندے تو توفیق ملدی ہے. ایک دفعہ ذہن کربلا لے ونجو زوار بگو پہلوان چاچا سین جتنا مولا دے زوار بیٹھے ہو جڑے نہیں گئے مولا تک گھن ونجے. حاجی علی خان صاحب مولا زندگی دراز فرماون. سادات عظام میرے سردار جتنا بیٹھے ہو میں سارے عزاداروں کو لوں وطن دے سرداروں کو لوں اجازت مانگ کے بند پڑھدا دساونا چاہنا مولا حسین علیہ السلام زین ذوالجناح تو لتھے کی مہن. ہائے قبول ہو ہائے قبول ہو. بسم اللہ حاضرکم علی اللہ. سائن تڑے وین قبول فرماوے. میں کوئی انتظار نہیں کر رہی. میں میں دسینا سیدزادہ لطیف سنگھ پہ آدن زوار صاحب علماء جو پڑھ دن تاریخاں میں بھی ملدا ہے جو مولا حسین علیہ السلام زین ذوالجناح تجھے بڑے لتھن تول 53 منٹ زمین تے بھی کوئی نہیں آئے. ہن کتھاں میں صدقہ تھی ونجا میں قربان تھی ونجا وین پیا پڑھدا نیتی بیٹھے ہو نماز. میں منت کی دی ذہن کربلا کھن ونجو ہو سکتے تواڈے میرے جو کہیں دی زندگی دی آخری مجلس ہوئے تواڈے میرے واسطے ذریعہ نجات لتھا غم دی آخری بزرگاں دے وین موہر شدہ وین میں اکھائے لتھا غم دی آخری ہے وہ منزل تو کل دردان دا مضمون ہر تیر میں نوک. سیدزادہ تورے سوال دا جواب ہے ہر تیر میں نوک رنگین کیتی ہے مظلوم دا سمجھ کے صدقے ہونا تھکن علی کام. بسم اللہ اجرکم علی اللہ. جی بانی مجلس میں نوکر جی میں نوکر. بسم اللہ رل کے پنوں خیرات زندگی دا پتہ نہیں. جی میں نوکر لتھا غم دی آخری ہے وہ منزل تو کل دردان دا مضمون ہر تیر میں نوک رنگین کیتی ہے مظلوم دا سمجھ کے خونے. جتنا سیدزادے بیٹھے ہو معافی دیوائے. کالے برکے آلی بی بی نبی دہکا دی جھولی بنائی ودیے رو رو کیا دی ودیے آلہ آمادی
پہرےدار ہیں. جی میں نوکر بسم اللہ بسم اللہ میری 1000 مجال نوکر جوان لتھا غم دی آخری ہے وہ منزل تو کول دردان دا مضمون ہر تیر نے نوک رنگین کیتی ہے مظلوم دا سمجھ کے خونے کائنات دی ملکہ سین جھولی بنائی ودیے رو رو کیا دی ودیے آلہ آمادی او جھولی ویچ کبھی ازل دنا آسی اچھا گھننا ہو زلجنا میں انتظار نہ کراواں موقع دے وین جو پردہ پیاں بسم اللہ میرا گھارے وطانے بی بی آدھی آلہ آمادی او جھولی وچو اے موقع دا گواہ صدوائیں اے موقع دا گواہ ہے آلہ آمادی جھولی وچو فرمایا سین خاتون بی بی آدھی جی میں تم پیا لاندائیں او گھوڑے تو انج لاندہ نہیں کرو ماتم سردہ پرسادہ شام دی مسافرہ بی بی ہائے حسین زوار زہد عباس مولا زندگی کری خلوص نال پھوڑی بھی چھائیوے موقع میرے مولا امام حسین گوڑی لائیے ذوالجناح والپاسا لائیس موقع دا گواہی پیا دیں دے یہ زمین کربلا تے مہی میں پاسا لائے اپنی آواز جادے مولا چڑھ سکتے ہیں تو میری زین تے چڑھا آنکھیں تاتے کو نجف گھن جلنا آنکھیں تاتے کو جنت البقی مدینے گھن جلنا سیدی آواز آن دیئے میں لہے بیٹھا میری موقع گئی ہے تو والوان خیمہ آگاہ کو اے پاگ تلوار امانت ہائی وہ وان دیوے آن دی ماں کو سیدہ دے جیوے میں لتھا این نہیں دسنا میری بیواد ہی سارے ماتم کرو وہ جیوے میں لتھا این نہیں دسنا میں نوکر جی میں نوکر ہر ماتمی دا نوکر ایک خیرات عمل مسائے بی بی دی سیادہ دے جیوے میں لتھا این نہیں دسنا میں دی بیواد ہی کبرا کو آنکھیں نال آرام لہایا ویچ پان دے پیو صدقے ہونا تھکان علی کام بسم اللہ جی بسم اللہ سیدادہ اگر اجازت رہو حسرت نہ رہ ونجے اس تو زیادہ میں مختصر کیا کر سکتا جی بسم اللہ ایک من پڑھ میں والمرسیہ پڑھ سا ادھے آ چڑھا تے کنانے دے کول گھڑ جلا میرے امام دل اللہ نے کول وینا نہ باپ کول وینا نہ پیرا حسن کول نہ ماں زہرا کول وینا
پیو دے قاتل دیا منتاں کی جنس میری سین رو رو کیا دی ودیے جے قتل کرن تو اور نہیں رک دا تجھا منتاں کریں دیا ماتم جے قتل کرن تو نہیں رک دا تجھا منتاں کریں دیا بی بی آدھی ہے تیری کو اوہ دھیا سی میں مظلوم کروین زندگی کا پتہ نہیں رو رو کیا دی ودی ظالمہ محمد دا نواسا ہے تترانیہ دا پیاسا ہے چاہے ایک جام پانی دے میں بابے کو پلیں دی کتے دے بچے کوئی لئی ملی بی بی آدھی ظالم اللہ مار میں دے بابے دے چھڑا وڑا کوئی لئی ای کتے دے بچے دربہ ودھائیے ندھی ملتا ودھائیے اکل مار کیا دیا چاچا باز منا بابا گلہ بیڑا وری دے چاچا منا بابے دے چھڑا وڑا بابا میں نوکر سے رکھواریاں کھا نوکر سے ارادہ عزت بہت ہے یہ نوکر رکھواریاں کھا آخری ضرب جبیہ جواب صاحب ایک کتے دے بچے شبیر دی حضور فیض و ہاتھ آئے بی چھالی بڑھائی ودی ہے اور رو رو کیا دیا ہاتھ ہو گیا کھمدہ دیا سر خاطر او باشدہ کو مجفادہ محمد یا علا بحق علی یا فاطر السماوات والارض بحق سیدت النساء العالمین یا محسن بحق الحسن یا قدیم الاسلام بحق حسین علیہ السلام دعا منگتے ہیں روندی اکھنال سارے دعا منگتے ہوئے سو مولائی شبید آواز سے آج دی سید جمیلہ بارگاہ اہل بیت قبول فرما امام حسین دی عزت آواز سے جس غرض و غایت دی خاطر مشن حسین جاری و ساری کیتا گئے غرضہ پوریاں فرما جتنا مرحومین مومنین دے سال ثواب واسطے ذکر ادا کرائے گئے مولا انہوں دے درجات بلند ہیں عالی متعالی فرما عزیز زہد